نہیں، فیر کتے وگ گئے تے جیون۔ اچھا، کس ٹائم کول؟ ہیں؟ اُراں آ جاؤ۔ اوئے، ہک منٹ ٹھہر۔ اچھا، بیٹھی ویکھ، بیٹھی ویکھ۔ آ میں شیر آمدا پیا۔ پتر آمدا پیا۔ تے ہور، او آمدا پیا تے اٹھی، نادو کدے گئی، نادو؟ نادو پتہ نہیں کدے نکلی ہوئی اے۔ اوئے ہوئے، ہر ویلے نکلی پکلی وی رہندی اے۔ تے ٹینشن نہ لو، گھر ہی آونا اے۔ کی ہویا اے؟ بھرا آمدا پیا۔ بھائی آمدا پیا؟ آ میں شیر آمدا پیا۔ اس دی ہو گئی پڑھائی مکمل؟ اوئے، ہو گئی پڑھائی، میں ماشاءاللہ۔ اوئے، انج کرو، گل سنو۔ ہاں جی۔ میں جانا شہر۔ ہاں۔ ہاں جی۔ میں اتھوں بکرے دا گوشت لے آونا۔ اج او چڑھنا، نال بریانی توں بناونی اے۔ توں ہتھ نہیں لاونا۔ توں غلط بنی نہیں۔ توں نہیں لاونا۔ میں نہیں بنائی۔ توں میرا پت بریانی بناونی اے۔ ٹھیک ہو گیا۔ تے ایں جیہڑا نا، ایں ہر شے سجا بنا چھڈو، میں اج بہوں خوشی، میرا پتر واپس آ رہیا۔ او تاں مینوں دسدی پئی اے خوشی، کیونکہ میرے پیو دے پیر جیہڑے نا، خوشی توں زمین تے تاں لگدے ہی نہیں پئے۔ کے لگنے نے میرا پترو؟ مینوں پتہ اے میرے پیو دی اتنیاں ساریاں خواہشاں ہن، اتنیاں ساریاں خواہشاں ہن، میں کی دساں۔ او میرا پترو، میری جیہڑی وڈی خواہش اے نا، وڈی میری خواہش اے، میرا پتر پڑھ کے آندا پیا، میں اوہنوں باہر گھلنا۔ او تے میں اگے آہندی پئی آں ابو۔ ویکھ لئیں، جس لے باہروں اساں آونا اے نا، آئے کیہڑے کمرے نوں؟ کوٹھی پیساں، کوٹھی۔ انشاءاللہ تعالیٰ ابو، انشاءاللہ تعالیٰ، مینوں پتہ اے میرے پیو اپنے پتر تے بہت زیادہ محنت کیتی اے۔ بس۔ اچھا، بیٹھے نہ رہو، تسی سامان لیو جا کے بازاروں۔ آ میں شیر جمن تے وی اساں کتنی محنت کیتی اے، توں مینوں ایہہ دس۔ او مینوں بہت پیارا اے جیا۔ شیر کول کھلوتی۔ تے آپ ہی تسی غلط کدی کدی منہ چوں نکل جاندی۔ نکل جاندی اے۔ ابا، مینوں پتہ اے بھئی بھائی دے آون دی بہت ساری بس میرا پتر، ہن بس ہی کر، منہ چوں گل نکل گئی اے تے مڑ دوبارہ دوبارہ تسی ایں نہ کیتا کرو۔ اچھا، میں شہروں سامان لئی آواں، تسی تے آ بکراں شکراں ہور وی دیو۔ ابو، میں کر لیندی آں، تسی جاؤ شہر۔ میں جاندا پیاں۔ جاؤ، جاؤ، جلدی آ جاؤ۔ ٹھیک اے، میں جا رہیا۔ او چھورے۔ ہاں جی۔ توں ایں کھلوتی نہ رہیں تے گواڈیاں نال نہ وگ۔ ابو، نہیں، میں کدے نہیں جاندی، مینوں وی بہت ساری خوشی اے۔ دیندی، تسی جاؤ، جلدی کرو، پتر آمدا پیا نے۔ ہر دیکھ کے گھلنی جی۔ اچھا جی، جاؤ۔ تیرے پیو نوں اتنی کو کوئی خوشی اے نا پتر آون دی، تاں اس نوں تیری وی کوئی نہیں، اوہنوں قسم شرم کردا ہیگا گل جدوں کرے اوہنوں فیر۔ امی، ہاں، ابو سوہنیاں گلاں کردا اے۔ ہاں، بڑیاں سوہنیاں کردا اے، شرم وی نہیں کردا۔ اچھا، میری گل سنو، ابو جیہڑے ہن نا، او چلے گئے نارچا لین واسطے، تے میں اچھا، مینوں ایہہ دسو کہ میرے ہتھ دی بریانی بھیڑی لگدی اے؟ ایہہ تاں ہن ابو ہتھ ہی نہ لاویں۔ ایہہ تاں ہن ابو نوں پتہ نا، نالے ویسے وی ابو نوں میرے ہتھ دی ہن بریانی زیادہ پسند اے۔ مینوں پتہ اے، پیو دی لاڈلی جو اے۔ ہاں جی، الحمدللہ۔ اسی دوویں بہن بھرا اپنے پیو دے لاڈلے ہاں اور ہمیشہ رہنا اے۔ ٹھیک اے نا؟ کوئی نہیں لاڈلی؟ نہیں، اپنی ماں دی وی لاڈلی ہاں۔ اچھا امی، ہن نا تسی انج کرو بھئی تسی بہو تے میں نا سارا کم شم آپ ختم کر لیندی، جیہڑا تھوڑا بالا رہندا اے، ٹھیک اے؟ ٹھیک اے، جلدی کر لا، جلدی، نہیں تے مڑ آ گیا تیرا پیو تے اس آکھنا اجے تائیں بکراں ہی کوئی نہیں دتیاں۔ اس نوں تے گل کرن لگے، ویکھدا وی کوئی نہیں بھئی میں کی کروں گا۔ چھوہر بیٹھی شرم ہی نہیں سوندا۔ ایہہ چھوہر نوں وی خیال نہیں ہوندا بھئی بارش آ جاندی، بارش دا کیہڑا پتہ ہوندا۔ او چھورے! ہاں جی ابو۔ اے اندر وڑی رہنی، پتہ نہیں اندر ہے کی۔ ابو کی اندروں دودھ چا کے باہر رکھیا اے، اور دیو میں کردی آں۔ تے میری دھی، او تھاپیاں چا کے اوندے ہیٹھ رکھیاں نہیں، تھاپیاں والا جیہڑا دودھ کڈھدا اے نا، او بہت سوہنا کڈھدا۔ السلام علیکم، کی حال اے چاچا؟ اوئے آ میری دھی۔ طبیعت سے ٹھیک اے؟ توں سنا ثنا۔ ٹھیک، ماشاءاللہ، اج تاں دینہہ چڑھیا، خیر دا چڑھیا تے رحمت دا چڑھیا۔ ابو، اے جٹھی میں چا لینی آں۔ پر آؤ، میں چا لینی۔ چا لینا ہوئی تے اگے نہ چا لے، میں تینوں کل دا کھپدا پیا، جے بارش آ گئی تے مڑ۔ ہن میرے کولوں تسی کوئی نہیں پچھنا بھئی میں کیویں آئی آں۔ بس۔ بہو، تسی تاں اپنے رولے چ پے گئے ہو، توبہ اے۔ تہانوں میرے چہرے تے مسکراہٹ کوئی نہیں نظر آندی پئی، خوشی کوئی نہیں نظر آندی پئی۔ کمیٹی نکلی۔ اوئے ہوئے، ہالے تیکر راہندے نے 2 مہینے کمیٹی نکلن وچوں۔ مڑ کی ہو گیا؟ مڑ کھلو کھلو ہوئے ودی۔ ہن کوئی دس تے سہی، سانوں وی کوئی سُر لگے۔ چاچا، احمد شیر دی پڑھائی مکمل ہو گئی اے تے او واپس آندا پیا اے۔ اچھا، لے دس۔ کیسی خوشی دی خبر دتی صبح صبح۔ میں نا کیڈی نیک تے کیڈی چنگی توں خبر دتی۔ میں آکھیا ساڈی دھی دے پیر کیوں نہیں پہلے زمین تے لگدے؟ مینوں تاں آپ کوئی نہ پتا۔ میں گئی ہوئی آں منہ دے او فاطمہ ول، ہاں۔ اوندے کولوں کپڑیاں دا پتہ کرن گئی آں، اپنے وی دتے ہوئے ہن تے امی دے وی۔ تے ادوں آئی آں تے ابو میں آہندی آں رولا گھتی ودا۔ میں آکھیا ابو نوں کی ہویا اے؟ ہن میں ابو کول پچھیا تے ابو آکھے تیرا بھرا آندا پیا اے۔ ایہہ تیاری کر، اوہ کر، انج کر، اونج کر، اوہنوں کوئی اتھے گندگی نہیں نظر آنی چاہیدی، اوہدی پسند دی ہر شے بننی چاہیدی اے۔ میں آہندی آں، اوف، امی نال وی اوس بڑیاں پٹھیاں جیہیاں گلاں مطلب بھائی، تہاڈے ول تاں عید دا چن سمجھو آندا پیا تے چڑھیا کھلوتا۔ اوہ تے چن ای ہوندے نا، تے مڑ اتنے عرصے بعد آندا تے پڑھائی مکمل کر کے آندا پیا، ہور اس توں اُتے خوشی کیہڑی ہو سکدی اے؟ تینوں پتہ اے نا چاچا، بھئی جیہڑا ہے، ابو اس تے بہوں ساری محنت کیتی اے، بہوں ساری محنت کیتی اے، خاص طور تے اوہدی پڑھائی دے معاملے اچ۔ آہ کل دی گل اے، اوہنوں گٹاریاں تے چا کے سنگاں تے لے جاندا تے اوہنوں کھڈونے شڈونے لے دے، تے ہن ماشاءاللہ وڈا سارا ہو گیا، تے ہن پڑھ لکھ وی گیا، تے ہن اس توں کیہڑی وڈی خوشی ہو سکدی اے؟ الحمدللہ، الحمدللہ۔ لیکن نا، میرے ابو تے امی دے چہرے تے اتنی مسکراہٹ آ نا، اتنیاں خوشیاں آ نا، میں اس ٹائم we اللہ اگے دعا کیتی کہ اللہ پاک ساڈے ماں پیو دی لمبی زندگی کرے، ساڈی عمر وی ساڈے ماں پیو نوں لگ جاوے۔ ماں پیو نال جہان ہوندا اے میری دھی، تے جیہڑا بوٹا لویوے نا۔ ہک تاں میں دسنا ایہہ ہائی بھئی جیہڑا ہے بھائی آندا پیا اے، تے دوسرا میں ثنا نوں لین آئی آں۔ میرا تاں دل ہے تسی وی آ جاؤ، جے وی پچھوں کپڑے کپڑے چینج کر کے یا ہن آ جاؤ۔ تے ثنا، توں میرے نال ٹر، میں بریانی شریانی بنانی اے تے گھر دا تھوڑا کم دھندا اے، اوہ کرنا اے۔ تے توں جو ترکھی بنی کھلوتی، توں اج سانوں روکیں وی تے اسی رکدے آں۔ نہیں، میں ایہہ آہندی پئی آں نا بھئی ثنا تے میں وگ جاندی آں نا پہلے۔ ہاں۔ اسی جا کے کم شم مکا لیساں تے تسی پچھوں ریڈی شیڈی ہو کے تے آ جاوے۔ جیویں میری دھی تیری رولا ہی کوئی نہیں، اتنی دیر نوں بھائی وی پہنچ آسی۔ ٹھیک ہے۔ میں آہ چھوڈے اندر رکھنے نا، ایہہ رکھنے تے آ جانا۔ ابو، انہاں نوں باہر پیا رہن دیو، دھپ لگ جاسی نا، اندر رکھو۔ اوئے ہنے مک جانا، اگر پتہ وی ہے، جھڑ دا کیہڑا پتہ لگدا؟ ہاں، جھڑ دا کیہڑا پتہ لگدا؟ تینوں پتہ ہے، ایہہ چھوڈے بال کے تے چاچی حقہ بکھانا ہوندا ہے۔ ایہہ اتنی محنت جیہڑی ہوئی پئی ہے نا، ایہہ صرف حقے دی وجہ توں ہوئی پئی ہے، مینوں پتہ ہے۔ پیا نہیں کدی پانی وی گھت دتا ہے، ویلا چاچا اگ پیا۔ میں اویجے تے اگ وی رکھ کے دیساں، پانی گھتن دا تھوڑی جی گل ہے، چھوٹی جی گل۔ تو آکھے لگنا ہے، ہن پتہ جو ہے نا، بھرا وی۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، اج تے چلو میرا بھرا آندا پیا، میرے اندر ایں میں آہندی آں خوشیاں خوشیاں ہوئیاں پئیاں۔ اگے میں تہاڈی گل کوئی نہیں مندی۔ نہیں، نہیں مندی، چنگی دھی۔ تے مڑ نہ ایندیاں گلاں کیتیاں۔ چلو اٹھی، چلیے۔ میں وگ جاواں؟ ہاں۔ اچھا، سوہرے گھر جاون لگیا تو ایہہ اپنے پیو کول پچھ کے جانا ہے۔ اس تینوں منع کرنا ہے، ہے نا؟ نہیں، اس منع تے کوئی نہیں کرنا، مڑ بعد وچ آکھسی میں توں پچھیا کیہڑا ہے، توں انجے ہی بھج تینوں نادیہ لینا کہ تینوں کیہڑا کوئی شریکڑی لینا؟ چاچا، ہن نا ایندا وی گھٹ بھری جانا ہے، کیونکہ بھائی آندا نہیں پیا پڑھائی مکمل کر کے۔ اگے تاں اوندی سوئی پھسی ہوئی آ، میری پڑھائی مکمل ہوئی تاں میں شادی کرنی ہے۔ ہن اوندی پڑھائی مکمل ہو گئی ہے تے ثنا بی بی ہوراں دا گھٹ بھری گیا ہن۔ چلو ٹھیک ہے، جلدی آ تسی۔ زبان کر کے وے، ٹھیک ہے؟ ہاں، ہر دے بھراواں دی خیر ہووے، ہر دے پتراں دی خیر ہووے۔ مالک زندگی کروسو، آندا پیا واپس، چنگی گل ہے۔ میں آہ چھوڈے رکھ لواں، میں وی مڑ جانا۔ جنہاں کسے دیاں نندراں ونجایاں، انہاں دے کول رب پچھسی۔ جنہاں کسے دیاں نندراں ونجایاں، انہاں دے کول رب پچھسی۔ اے شاید تاں من شیر بنیا آ گیا ای، واہ بھائی واہ۔ آئی تاں بھائی، بسم اللہ، بسم اللہ، میرا بنیا، میرا جگر۔ ماما، کی حال ہے؟ اللہ پاک دا احسان۔ ٹھیک ہے۔ او تیری خیر ہوئے۔ امن شیر، تیرے رنگ گلے نہیں ہو گئے، ہیں؟ الحمدللہ، کمپلیٹ کر لئی ہے تعلیم، ہاں، ڈگری حاصل کر لئی ہے۔ تے اے کی حقہ نال چا کے ٹرے ہوئے ہو؟ اتنا شوق ہے حقے دا؟ مینوں حقے دا بہوں امن شیر شوق لگ گئے۔ اے نری بیماری ہوندی نے۔ میرا پتر، میری گل سن، ہاں۔ حقہ جیڑا ہے، صحت ہوندی ہے۔ کدے صحت ہوندی ماما؟ اے تماکو نوشی جیڑا ای اے پھیپھڑیاں تے جا کے اگاں کم خراب ہی کردا۔ ساڈے میرا پتر ماری او کجھ نہیں۔ سنا اپنی طبیعت، اسے تاں ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ ماحول صحیح جا رہیا؟ شکر اللہ پاک دا۔ اچھا، امن شیر ہن تاں پپو بن کے آیا ودا میرا پتر۔ بس اے اللہ سوہنے دی مہربانی ہے تے میرے پیو دی۔ اللہ زندگی کرے، اللہ زندگی کرے۔ میرے پیو نا آنہ آنہ جوڑ کے تے میرے اُتے لایا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ ہن اپنے پیو نوں نا سکھ وکھیساں گیا۔ ہن انج آ امن شیر پتر، نوکری اللہ پاک تیری چنگی اچی لوا دیوے نا۔ جویں ہن پڑھائی پاس ہو گیا ہے نا، ہن نوکری ہووے، مگر بیک ہووے۔ واہ ماما، تیری دعا چاہیدی ہے، اللہ پاک۔ تے نالے ہن گڈی وی کوئی لینی چاہیدی۔ گڈی تاں مڑ انج ہے بھئی، سب توں پہلے جیڑا نا، گڈی نہیں، سب توں پہلے گھر ہے۔ اچھا، مائی ہن تاں ہتھ ہی چٹے سفید ہو گئے نا۔ ماما، تیرا ہی دا مذاق کرن والی عادت نہیں گئی کدی۔ میرا پتر، میرا دل خوش ہو گیا۔ شکر ہے، شکر ہے، اللہ پاک ہر دے بچیاں دی زندگی کرے امن شیر۔ اللہ تے اللہ پاک رنگ لائے۔ چلیے باجیا، میں وی اگاں آ جا۔ چلیے گھر۔ گھر؟ گھروں، میں وی اج میرا ہی دل ہے، میں وی نہیں ماما، ہن ابے اج بہوں عرش پکائی ہونی تے میرا پروگرام ہے، تو اج راہ نہیں دیویں تاں۔ نہیں، نہیں، گل نہیں میرا پتر، نہیں۔ اج مال تیرا ماما ہی کھاسی راضی۔ مچھاں مارسی۔ ہائے، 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 اج نالے انج بریانیاں وی ہوسن۔ ہاں۔ جلدی کر لو۔ امی، کڈھی تے ودی ہن، ہور کی کراں میں؟ او چھورے، او چھورے، نادو۔ ہاں جی ابو۔ اوئے آ گیا، کوٹھے دے مگروں آ گئے۔ او جلدی کر، آ مٹی دے برتن کڈھے نیں۔ ہاں، میں اے ٹھیک کیتے۔ او منجی سدھی تیرے کول تے نہیں ہوندی، پتہ نہیں کی کراں، ماری نہیں ہوئی۔ تو کڈھ لئی۔ پراں ہٹ جا۔ آ جا، آ جا ماما، آ جا۔ تینوں آکھیا نا یا میں شیر داڑھ وڈھ زمانہ کٹ بھلے ڈنگ واسطے۔ بسم اللہ، بسم اللہ۔ میرا بچڑا۔ بسم اللہ، بسم اللہ۔ جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ہور بالا ٹھیک ہو؟ واہ، واہ، میرا چھورے، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ماموں۔ ٹھیک ہو؟ طبیعت سے تو ٹھیک ہے؟ فرزانہ بہن، مبارک ہووی۔ یار مبارک میرا بھرا۔ ثنا ہی آئے۔ واہ، واہ، واہ۔ ہاں، نانا، میں تینوں ڈھیر خوشی آئی۔ ہور سنا میرا پتر۔ بالکل۔ ہاں، نانا، میں تینوں صبر دا پھل مٹھا ہوندا ای۔ اک وار تو آہندا میرا پتر کدوں پڑھسی؟ آ ویکھ لا، ہن آیا بیٹھے۔ تینوں تے میں کوڑا امرود چا دیواں، اوہی تو آکھنا مٹھا ہے، مٹھا ہے۔ بس تینوں سارا ہی صبر دا پھل معلوم ہوندا ہے۔ او اللہ دے بندے، اے گل نہ کیتی کر۔ میں جدوں وی آواں تو اگے منہ بھیڑا کر کے بیٹھا جائے، تیرا پوترا دے کپڑا تو باہر ہویا بیٹھا۔ اوئے، اج بڑا میں خوش ہی بڑا ہوں۔ زندگی ہووے۔ شیر بڑا آیا۔ ہر دے بچیاں دی زندگی ہووے۔ بس ٹھیک ہے۔ اچھا، ہن مامے نوں نا، گل کر لو۔ مامے نوں پتہ لگا وی بھنیا آ گیا، مامے دے پیر اتھے ٹکے نہیں ہو سکیا، مالو شالو ہو گیا، پکا شکا ہویا ہونا۔ میں دس، میں شیر آیا، اج تاں بریانیاں تے چاول تے پلا تے پھرنیاں۔ او تو کھادی کدی نہیں، تین ڈاکٹر روکے ہن چاول۔ تے دوا ثنا کدے گئی؟ ابو، آ کھلوتی کوئی نہیں دسدی۔ اوئے، مٹی دے برتن دھو کے پانی لا۔ جا، دھو کے پانی لے آ ثنا۔ جا۔ جلدی جلدی۔ آ میرا پتر، آ مٹی دے برتن میں لے رکھے ہن تیری واسطے۔ میری بہن، تھوڑے پریڑے ہو بہو، مینوں ہی بہن دیو، میں کھلوتا۔ او بہن دیو، اس نے اک آ حقے دی نڑی تینوں، اے ہتھ بدھی ہوئی۔ جتھے جاویں حقہ نالے ہی ہوندا۔ اے بڑا بہت شوق ہے حقے دی مینوں۔ میں ساجرے اٹھینا، پہلے میں حقہ بکھائینا، بعد وچ میں کوئی ہور کم۔ حالانکہ ساجرے اٹھیونا چاہیدا ہے، پہلے اٹھی کے تے وضو کر کے نماز پڑھنی چاہیدی ہے۔ نہ، نہ، او نہ، نہ، نہیں، اللہ۔ ایلا ماما۔ نہ، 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 نہ۔ میرا پتر۔ ماما ہے نا، تے تبلیغ کسے نوں وی کرنی چاہیدی، پیو نوں وی کر لینی چاہیدی ہے۔ ماما نماز پڑھی کر اٹھی کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم۔ میں لگے پتہ ہے، اینوں وی زیادہ خوشی ہونی ہے۔ گل کر، ہیں؟ بھتریا آیا سو۔ فرزانہ، کی حال ہے؟ Double, double. او جناب، بسم اللہ۔ خیر مبارک، خیر مبارک۔ بیٹھے ہیں، بیٹھے ہیں۔ نہیں، چاچے نوں تے میں آپ دعوت دے کے آئی ہاں، نالے میں دس کے آئی ہاں، میرا بھرا آندا پیا۔ ہاں، تے اچھا، بالا، اے دسو بھئی توں میرے نال وعدہ کیتا نا، بھئی میں پڑھائی مکمل کر کے آ لواں تے میں تینوں چیزاں لے کے دیساں۔ او سونے دیاں والیاں تے کپڑے تے جتیاں، او مینوں لے دے، ٹور۔ شاید توں تھوڑا جیہا بھلدی پئی ہیں۔ میں تیرے نال وعدہ کیتا، میں تعلیم مکمل کر کے میں جاب کرساں، جاب توں بعد پہلی تنخواہ آمسی گئی تے میں اس تنخواہ دے پہلے بہن دیاں چیزاں پوریاں کر دیساں۔ ہاں، سچ بالا، میں واقعی بھل گئی ہاں۔ توں تاں ہر ویلے بالا بھل گئی ہیں، ہر ویلے۔ او کدی تاں نہ ہی بھلی کرو۔ ہن انہاں نوں آکھ، میں گھر آ گیا، فوناں دی مہربانی کرو۔ ہن میری گل سن لو نا۔ گل اے، اس آکھیا انھا ونڈے شیرنیاں تے مڑ مڑ دیوے گھر دیاں نوں۔ بھائی ویکھ لا، اللہ دے بندہ، میرے دی پریمی توں آکھ لیا، مڑ میں تے تاک نہ پئی۔ او کملیا، میں نہ وی آندے تے مینوں پتہ لگ جاندا، ہن ویکھ ماموں، میں ثنا نوں لین گئی ہاں، ثنا نوں لین گئی ہاں تے میں تاں پر دسیا، انہاں نوں تاں پتہ لگا ہے۔ مینوں پتہ ہی ہے، راہ تے گھر آ، میں سر پر لے کے جاونا۔ ابا، اے کی واقعہ ہویا ہے چمڑے موڑ تے؟ او خبراں ہی میں سندا پیا ہاں۔ واہ، میرا پتر، اج کل حالات ہے کوئی نہ۔ تے او شودا اک کباڑیا ہا یا کباڑیا۔ ظلم ہویا۔ تے اوہدے نال او بندے اٹھیندے نہیں جنہاں مارے۔ ہاں۔ پیسے پوسے۔ پیسے پوسے 2 لکھ روپیہ کہ 5 لکھ روپیہ، اس تے مر گئے نہیں۔ تے جس لے اگلیاں جناب نقاب لاہیا، ہاں۔ او سنجان لئے۔ ہاں۔ انہاں مار گھتیا تے بیان دے کے مویا، فلانے فلانے بندے۔ ہاں، ہاں، ایویں، ایویں کر۔ انہاں دی نسل نوں بہوں ہور آسی۔ بہوں ہور آسی۔ میں تاں سنیا ہن پھدی گئے نوں۔ پھدی، نہیں، نہیں، پھدی نہیں جاونا۔ بجائے نا، او سی سی ڈی والیاں نوں چاہیدا ہے۔ ہاں، اور انہاں اونج لڑکا کڈھنا۔ ہاں۔ اچھا، سنا میرا پترو۔ شکر اللہ دا۔ اوتھے کیویں رہیا ہے؟ جیویں جی رویندا جی، مڑ پڑھائی توں علاوہ اوتھے۔ ایتھے تیرا پیو منٹ منٹ دیہاڑیاں گندا رہیا ہے۔ تے مڑ ادھر تاں ہوندی ہے اولاد ساریاں۔ او بڑیا ہکو ہک کرماں والا ہویا۔ تے مڑ اے دسو، تے او وی جے اکھیاں اگوں نہ ہووے۔ ہیں؟ ہن تاں نہ جانا مڑ اودے۔ نہیں، نہیں۔ کدے نہیں، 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 ہن تاں میں، ہن تاں کرماں والے نوں جیہڑی میری خواہش ہے، او پوری میں کرنی ہے۔ کی خواہش ہے؟ پتہ تاں ای بھالا۔ کی خواہش ہے؟ باہر جاون والی۔ جی ہاں۔ بھلا تاں ہن اونوں روٹی کوئی دے لیو۔ بھلا توں ٹھیک۔ لیکن میری ہک شرط ہی نے باہر جاون والی۔ او کیہڑی شرط ہے؟ باہر بھیجنا ہی نا۔ ہاں۔ باہر بھیجنا ہی تے مینوں یورپ کنٹری بھیجنا ہی۔ میں اے جیہڑا ہی نا، اے سعودی عربیہ، دبئی، ایدے میں کوئی نہیں جانا۔ تیرے پیو دے نا، اللہ خیر کرے۔ ہر ملک اچ بیلی ہے۔ یونان آکھے تاں، یو کے آکھے تاں، دبئی آکھے تاں، سعودی آکھے، جتھے توں آکھنا ہے نا۔ یو کے، یو کے، یو کے۔ یو کے جاونا ہے۔ ہن میرا وی کوئی حق ہے، میں وی گل کر سکدا۔ بڑا سارا حق ہی ہے سر تے تیاں دا۔ تے مڑ کرماں والیا، اینوں باہر دیاں تیاریاں پیا کرائنا ہے۔ ہاں۔ تے بڑیا کجھ میرے نوں وی ویکھ، میں وی تیرا بھرا ہاں، میں وی ایہدی اڈیک اچ آں، میں تاں ستیاں نیندر نہ آندی ہوئی۔ میری دھی بوہے تے بیٹھی، پتر دی ہور گل ہوندی ہے۔ پہلے شادی کرسی تے مڑ جیویں دل کرنے اوویں چا کریا۔ کی خیر، خیر تاں ہئی۔ لکھ خیر، مڑ کیہدی خیر ہے؟ او خدا دے بندیا، آیا جو ہے اللہ دے بندیا، تے بندے باہر ہی وگ جاندے نوں، شادیاں ہی کر لیندے نوں۔ تے صلاح ہی تاں کردا پیا، ہور کی کرے؟ میری وی گل سن لیو، مینوں بولنا نہیں چاہیدا، تسی وڈے ہو، او پیو ہے، توں چاچا ہے، دوویں پیو ہو میری نظر وچ۔ تے انج ہے بھئی، فیصلہ تساں خود کرنا ہے، یا میں باہر گھلنا نے تے یا مڑ شادی ہن کرنی نے۔ او پترا، کیونکہ شادی توں بعد مڑ بندہ اتھوں دو کے رہ جاندا ہے۔ او ساری زندگی گزر گئی، ہن تاں بڈھ بڑھکے جکر انہاں دی جوان دھی باک دوڑ کے میں گھلینا سعودی۔ اے دسو ماما، 20-25 لکھ روپیہ میرے پیو لایا ڈگری تے، اتنے دی ایندی گنجائش آ؟ اے اتنا کوئی کر سکدا نہیں۔ اس مزدوریاں کر کے، اس ذلیل تے خوار ہو کے مینوں ڈگری حاصل کرائی۔ ہن میں شادی کر کے ایتھے گھر بہہ جاواں، میں پیو دے خواب پورے نہ کراں؟ تساں ساری زندگی اپنیاں منائیاں نے، اسی نہ بولینے آں تے نہ سانوں بولن دی کوئی۔ میں آکھیا بول۔ میں پیو میں میری دھی، میں جاننا یار، بس میں جاننا۔ تسی آ پرائیویٹ تہاڈیاں گلاں تسی کرو، میں جاننا۔ ہلا جاگ۔ اے جاون دے، مہربانی کر۔ ساڈا وی جیہڑا ہے نا، منٹ منٹ بعد خشکی کھا جاندا ہے۔ چاچا، اے گل میں دھی والا، میں اچھا ٹھیک ہے، کرو، آ بیٹھے ہی پیو میرا کر ایندے نال۔ گل سنو، میں اک دو رشتے آئے۔ تسی جاؤ، روٹی دی تیاری کر لیو۔ اک دو رشتے آئے تے میں آکھیا میں بھرا نوں زبان کیتی ہوئی، میں بھرا رشتہ نہ، میرے بھرا توں اُتے کوئی نہیں، تے توں اوندے آ کے صلاحواں اونوں باہر دیاں پیا دینا۔ ہن گل سن بندہ توں یا او میرے بھرا، گل سن، خدا دے بندیا، اتنے روپیے میں لائی بیٹھا، کیوں لائی بیٹھا؟ سن تے سہی۔ باہر جاسی کرماں والا، جس لے ادوں آ جاسی، اس لے شادی وی رکھ لیساں تے کر لیساں۔ تے مینوں اس گل دی باقی کوئی نہیں لگنی، پہلے کرو نا رشتہ، پہلے کرنے آں شادی تے مڑ جدے مرضی جاسی گیا۔ نہیں تاں میرے ہتھاں تے پانی وگا چھڑنا نے مڑ۔ چاچا۔ ہن اے نواں ڈنڈا ہے، آ تیرے چاچے گھت چھوڑیا۔ چاچا، سارے کم ہو جاندے ہن، ہن آ جو گیا ہے۔ حالے تیکر تاں اوندی تھکاوٹ وی نہیں لتھی پورے طور تے۔ اتنا پندھ کر کے آیا، کتھے فیصل آباد کھلوتا ہے۔ تے رولے کے شادی پے گئے، شادی دے۔ اللہ دے بندے، آیا جو ہے صبر۔ او مینوں پتہ دھی والے توں بڑے دھی والے کاہلے ہوندے نوں۔ مینوں پتہ ہے اللہ دے بندے، میری وی او دھی ہے۔ گل اے نہیں ہے، گل اے ہے بھئی میں تینوں ایہہ گل، توں اے صلاح کرن لگ پیا باہر دی تے مڑ میرے وی تاں اچھا چاچا، میری گل سنے نا، بھائی نوں روٹی شوٹی کھا لین دے۔ ہلا ہن تاں تے ہلے اتھے ہی نہ ودا، ابے نال بعد وچ گل کر لویں۔ کر لیساں بعد وچ۔ دو تے اسی روٹی لینی۔ او مایوس نہ ہو، مایوس نہ ہو، اللہ دے بندیا، بعد وچ گل کر لیساں۔ جی میں تو آکھیا اونجے ہو جاسی۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ او چھورے۔ جی ابو۔ او میرے خیال میں وسر گئی، میں بوتل لئی آواں اک۔ اچھا ٹھیک ہے۔ روٹی دے نال، ہاں، میں او لئی آواں۔ زندگی جیون صرف ہتھاں تے وی رہیا۔ ایہہ حرکتاں تے رہیا، اینوں کوئی نہیں پتہ جیہڑا پریمی اے، ایہہ لسا نیاں سٹیندا اے، نہیں سو پتہ بھئی جیون بڑا حرکتی بندہ۔ توں اوپر آ، ٹائم نال فرض ادا کر، دھی توں بوہے تے بنھ کے بہایا ہویا اے۔ نہ تینوں شرم اے، نہ تینوں دانا تے نہ تینوں حیا اے۔ آ گیا؟ آ گیا یار۔ او کسے نہ کھاتے دیو، او کسے نہ کھاتے دیو۔ اپنے منہ تے پٹاں تے پیڑ ہوندی تے دوآ اے پٹن کوئی نہ دیندا۔ بھئی توں مینوں ایہہ دس، بھئی توں او تاں جیون تک اگے بوڑ کے بیٹھا اے، ہیں؟ ملنگی، توں نہ بولدا تے کوئی بولے اے تے بارے چوں؟ کسے گل کیتی او بندے دی؟ بھائی، او ساریاں the game رلی ملی ہوئی اے۔ او سارے اکو کجھ نیں، صرف تینوں پھوڑن تے لگے ہوئے نیں۔ جوان دھی بوہے تے بہا کے تے گھوڑا بن کے بیٹھا توں۔ او جیہڑی میری دھی اے نادیہ، او بھتری میری، میں دھی سے، اس وی کائی نوں گل کیتی بھئی چاچا سچا سندا نوں اگے گل۔ سچا پٹدا پیا۔ سچی کیتے یا جھگے نوں وسدے تے یا رات اگاں رانی پمدی اے۔ انہاں تینوں ایویں ٹوری رکھنا، تیری جوان دھی ہن سعودیہ پئی گھلیندی۔ ہن سعودیہ پئی گھلیندی، بگے اوہدے سر وچ پے جاسن، جیہڑے سر ایویں ہی کمبن لگ گئے، مڑ دھی دیویں اس نوں۔ مڑ کاں لینی؟ مڑ کاں لینی؟ میں جو بیٹھا مڑ میں چا دیویں۔ میں ہڑوتھ مرساں اوہدے کھچا۔ کیوں میں دیون لگا کی بیماری پمدی نے، میں این نکام ہاں۔ جنہوں زبان کیتی ہووے، زبان وی کا شے۔ چلو، زبان کیتی رکھ، زبان بھاویں او مینوں کجھ نہ سمجھے، میرے بہہ بہہ کے لتر مارے، میرے بھرا توں ودھ کوئی وی نہیں۔ اللہ کرے تے اللہ دا حبیب، میں تاں صبح دھمی اٹھی وے تینوں صرف لتر ہی مارن شروع کرے تے ساری دیہاڑ لتر ہی مریندا رہے۔ تہاڈی اے رب توں بڈھ گئی، میں اتھے کی کراں؟ ہن میں اوتھے کرلا ہی سکنا، منت ہی کر سکدا انہاں نوں، میں کی سر وچ پھوڑا ماراں؟ اے جیون ٹھڈیوں دا حرکتی اے، میرا بھنویا، مینوں سارا پتہ اے اوہدا۔ میرا بھرا، مینوں چنگی طرح پتہ۔ توں انج کر، مہربانی کر، انہاں نوں آکھو، اے مڑ سعودی جاسی، پہلے میرے لئی فرض ادا کرو۔ نہیں، میں تاں سنا کے آیا، میں آکھیا پہلے اے کرنا نے تے مڑ کوئی ہور کرنا نے۔ اگے پچھے جاندے رہندے بندے باہر۔ جیون بارہاں باغاں دا طوطا اے، اس تے نوا لینا، تینوں ایسیاں چاپلوسیاں لاونیاں۔ توں آکھنا، ٹھیک اے، سعودیہ جاوے، اودوں پاؤنڈ لاؤسی، اس آکھنا ادھے تینوں دیسی، اس تینوں ولا تلا کے تیری دھی اس تھائیں باہر چڑھنی اے، بھاویں مڑ میں دیویں تے بھاویں کسے ہور نوں دیویں۔ میں وی پریمی ہاں، ہاں۔ میں اوہدی رگ رگ توں واقف ہاں۔ بھرا میرا اے، میں چپ رہواں تاں چپ رہواں، جے میں بول پواں تاں میں ساریاں نالوں بھیڑا۔ میں تاں نا اللہ کرے تے شالا ادوں تیرا وگڑے، میں وی رنڈون برنڈون آ، چلو میرا وی کوئی پکدی شکدی رہسی ٹکر گال۔ میں ایویں نہ طبیعت نہ خراب، اگے میں اتھوں کیویں پتہ نہیں نکلیا تے اگوں چگل چگل نہ کیتی کر۔ جی ہن تینوں ہلکے کر چھڈے، اللہ دے حکم نال ہلکے وی ہوندا رہنے۔ گاؤں توں وی ہلکا ہوویں تو وی۔ کیہڑی شے اے؟ ہاں۔ میں تاں اللہ دی خیر اے۔ اللہ دی خیر اے۔ تیرے آیا توں صرف نا کریڑ پٹن آیا، ہور گل کائی نوں۔ تیرے کول تاں بئی وے تاں متھے تے وٹ ہی چاڑھ چھڈے۔ وٹ ہی چاڑھ تے توں گل خدا تینوں چٹ کرے جناب چ، ملکھاں دے بڈھڑے کراڑے ہو جان تے سیانے ہو جان۔ تیرے وچ گال ہی کوئی، تیرے اگلا ہی گال نہیں۔ توں جمدا ہی کوئی نہ ہے۔ میں تاں ہن بڈھا ہو گیا تاں میرے چ گال کوئی۔ کوڑا تے دوڑ پمدا تے تریا سویلے چگل جئی نہ ہووے تاں۔ کتے تینوں گھر کاں وڑن دتا ہے؟ ایویں میرا وی متھا مکروہ پیا کرے نا۔ پتریرو، ایندے چ کی لبھدی بیٹھی ہیں؟ مٹر بھندی بیٹھی ہاں۔ مٹر بھندی بیٹھی ہیں؟ ہاں۔ اے کدوں بھجدے نی؟ ایتھے بہو۔ او کملی جئی آ، اے کدوں بھجدے نی؟ چھلیاں بھجدیاں میں ویکھیاں، مٹر پہلی واری سنیا۔ اے مٹر وی بھجدے نو تے بڑے مزے دے لگدے نو۔ ہلا؟ تو کدی نہیں نا کھادے؟ اج کھاویں تے پتہ لگ جاسی۔ کوئی او اپٹھی کائی کرنی ہے تو تاں۔ چلو، شکر ہے تو آ گیا، میں تیرے نال گل کرنی ہے۔ کی گل کرنی ہے؟ تے پیو کدے؟ ابو باہر نکلیا۔ تو مینوں اے دسو، تو وی اسے گل تے لگ گیا؟ کیڑی تے؟ بھئی میں پہلے باہر وگ جانا تے اودوں آ کے پرنیساں۔ ہاں، تے ایندے چ حرج کی ہے؟ تیرا دماغ تاں نہیں خراب ہویا احمد شیر؟ مینوں اگلی گل دا کوئی نہیں پتا، پہلے شادی کرنی، اس توں بعد باہر جاونے۔ کیوں، بڈھی ہوندی پئی ہے؟ نہیں، بڈھی تے نہیں ہوندی پئی۔ تینوں کیوں نہیں میری سمجھ آندی؟ سمجھ لیا کر۔ سمجھ تینوں نہیں آندی پئی۔ کی؟ جدوں شادی ہو جاونی ہے نا، ادوں میری واسطے وی مشکل ہونا ہے تینوں چھوڑ کے جاون لگیا، تے تیری واسطے وی مشکل ہونا ہے بھئی میں ادے وگ جاونا، تو وی پریشان رہسیں۔ میں آہندا بھئی ایہہ گل جتھے کھلوتی ہے، اتھے کھلوتی رہوے۔ میں باہروں ہو کے آمساں نا، تے انشاءاللہ ساڈا سوہنا گھر بنسی، پکی کوٹھی بنسی۔ تو مینوں ہک گل دس کھاں، باہر جو میں جاندا پیاں، کمیندا پیاں، ایہہ کیندی عزت بننی ہے؟ ایہہ کیندے کم آونا؟ کیندے کم آونا؟ چگلا، تیرے کم آونا۔ ہن انہاں کچیاں کھولیاں جا کے اتھے وسنا ای؟ میری گل سن، 2-4 سال میں لا لینا، 2-4 سالاں دے وچ چنگا سوہنا گھر ٹوپ ٹاپ والا، چنگی کوٹھی بن جاوے، تے جناب ہوری اس کوٹھی دے وچ پرنی کے جاون، او چنگا ہے یا اس کھولے چ تینوں میں لے جاواں تے اتوں پوے بارش تے راتی چوندا پیا ہووے، ہیں؟ اے چنگا؟ اے چنگا۔ احمد شیر، میری گل سن۔ او کائی نہ، کائی نہ۔ گل تے سن۔ توں تے میرا ساتھ دیونا، توں جیہڑی ہے الٹا۔ ہن گل تے سن۔ کی ہے؟ مذاق نہ کرو، مینوں پیسیاں دی کوئی لوڑ، میں انہاں چ ہی گزارا کر لیساں۔ تے نالے ابو وی تے نہیں نہ مندا پیا، او وی کھپدا پیا، گھر وی آ کے اتنا او لڑدا پیا، میرے نال کھپن لگ پیا، میری کیہڑی غلطی ہے؟ اچھا ٹھیک ہے، جیویں وڈیاں فیصلہ کیتا نا، انہاں تے سٹ چھڈی ہے نا، جو انہاں کیتا اوویں کر۔ ہاں، او تاں کردے تاں ٹھیک آ، توں وچ کیوں بولیا؟ توں پہلے مینوں دس، توں کیوں آکھیا ہاں ٹھیک ہے؟ تے مڑ میں پیو واسطے نہیں بولنا؟ میرے پیو کی کی خواب سوچے ہن، میں کی آکھاں نہیں، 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 ٹھیک ہے، میری شادی کر دیو۔ ہلا، مطلب تیرے پیو خواب سوچے ہن تے ویکھے ہن تے جیہڑے میرے خواب ہن، جیہڑی تیرے نیک خواب ہن۔ اولاد ہوندی ہے نا تے اپنے ماں پیو دی سکی اولاد ہوندی ہے، او کدی ماں پیو نوں نا او مایوس نہیں کردے، ہمیشہ ماں پیو دی امیداں تے پورے اتردے نا۔ ہلا اے دسو، اگر میں گل کراں تے موڑ چاچے نوں میں مناواں؟ کدے؟ چاچے نوں۔ کی ہلکی ہوئی ہوئی ہے شادی واسطے؟ چاچے نال؟ ہن پیو میرے نال جا کے گل کرسے، میری شادی کر۔ نہیں، اونج مطلب اگر میں ولا لواں۔ صبر دا پھل مٹھا ہوندا ہے۔ گل تے مٹر تے کھا۔ سندا پیا، رکھ کون جو کے۔ پتہ نہیں اس بندے نوں کدوں سمجھ آونی، اینوں میری کوئی گل دی سمجھ ہی کوئی نہیں آندی۔ نادیہ نال گل کرساں۔ اے مینوں دس، اے میرے آندیاں سرخی پاؤڈر نہ لیندی، پوترا آیا تے بڑا سرخی۔ اے اج منہ تے ہس آئی، کی گل کی ہے؟ ہیں؟ احمد شیر، دس تے سہی، کی گل ہے؟ میں سن لئی گل۔ آئے، چپ کر، ساڈیاں نہ سنیاں کر، توں اپنی دس۔ خوشخبری ہے۔ ہاں۔ خوشخبری؟ اے پاسپورٹ تے ویزا وی آ گیا ہے۔ واہ، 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 اج تے دل آہندا میں ڈھول سجا کے نا، اج تے دریساں ماراں۔ ابا، تیرے خواب پورے ہون لگے۔ ہو گئے پورے، انشاءاللہ ہو گئے۔ ہن میرا پتر باہر جاسی، باہر دی کمائی تے دسیندی رہندی ہوئی بئی میں اتھے ودی ہاں۔ جی ہاں، جی گل۔ ہاں، تے ڈالر جیہڑے نا، اچھل اچھل کے آئی باہر۔ اگے تے سرخی لینی، مڑ فیشل کریندی وتی۔ تے ہور کراونی نا۔ ابا، تہاڈے نال میں جاون لگیا، فیشل دوواں دی کرا کے تے جاساں۔ ہن میرا بس، میں بڈھڑا بندہ، میری خبر۔ میری گل سن، جیہڑا ماشاءاللہ ساڈا ماں تے پیو ہے نا، ہاں، انہاں دیاں بس میں ہی برداشت کردی ہاں۔ ہاں، ہاں، اسے وجہ توں میں گھر گھٹ ہی لبھدی ہاں۔ بہوں غلط کرنے آئے، سوٹا چاہے ہر۔ کی حال ہے؟ کی حال ہے؟ کی حال ہے؟ مبارک ہے۔ خیر مبارک۔ ہاں، بھتریجے ویزا نوں لگ گیا۔ خیر مبارک۔ 15 دن بعد انشاءاللہ فلائٹ میں اللہ کری، اللہ کری، خیر نال جاویں۔ خیر، بہو، بہو، بہہ جا، بہہ جا، چاہ۔ اچھا، کیہڑی شے؟ پریمی، کیہڑی شے؟ پریمی، کیہڑی شے؟ چاہ۔ کسے شے دی نہیں ضرورت۔ ہلا۔ جاوے، میں کوئی نہیں نہ کریندا۔ ہاں۔ نہ کوئی میں کڑوں پیندا پیا۔ اچھا۔ پر میری وی کوئی سنو، کوئی میری وی منو۔ ہن کی ہویا؟ اس تاں باہر جانا جتھاں تک شادی ہوسی گئی۔ بڑے کیہڑی پریمی ضد توں کیتی کھلوتا ہے یار؟ میں پاگل ہاں، میں کنجر ہاں جیہڑا بھونکدا رہنا؟ توں میرا وڈا بھرا ہے، توں میرے کیہڑی سوچی کھلوتا ہے؟ شادی ہو جاسی نا، تے بیشک دی دوئے دے تریے دے وگ جاسی گا۔ ویکھ لو، ایویں پریشان نہ کرو۔ جے ایویں کرنا نے تے میرے ہتھاں تے پانی وگا جو میرے نال سانگاں مکانا نے، مڑ مول جو جیویں تے جیساں۔ حوصلے نال گل کریندی اے، ایں کاوڑ کے تے پٹی۔ توں سچا ہے میرا پتر، میں دھی والا۔ پٹیا پٹیا اس نوں آ کے ہتھیں پے جانا یار، کوئی تے دیکھیا کیتا کر۔ میرے اپنے چا کول کوئی نہیں، میں کیوں ملنگی دے آکھے پٹی ہاں؟ تسی مینوں اے دسو، اساں کوئی ہور دے کرنا ہے، کوئی نواں کھوہ کھٹنا ہے؟ میرا پوترو جدے مرضی جا، میں کوئی تینوں روکدا پیا یا میں تینوں کوئی کڑی والا کردا پیا؟ پہلے اے کرو۔ ٹھہر جا، میں کردا۔ اک میری شرط ہی ہے، میں کوئی نوں نہ ڈھول، نہ ڈھمکا، نہ لانی، نہ دیونی، نہ کوئی برادری، نہ کچھ ہی میں کوئی نوں کرنا۔ نکاح میں کر لیساں، تے چھوہر گھر بہا لیساں۔ جیویں تیری مرضی ہووے ایویں کر، پر کرنی شادی ہے، شادی کر کے میرے لو آزاد ہے۔ ابو، باقی جیہڑیاں رسماں ہوئیاں، او جدوں بھائی باہروں آئے، اودوں کر لیساں۔ ولیمہ کر لیساں۔ بالکل سوہنی گل ہے، مینوں قبول ہے، مینوں منظور ہے۔ ہاں، تے ہن توں میرا بھرا ناراض ہو کے نہ جاویں۔ مہربانی تے بھلا ہونے، بھلا ہونے، میں تہاڈے تے نالے چاچا اے دسو بھئی اگے تہاڈی کیہڑی واہی ہے؟ ایہو دو بھرا تے بچے ودے ہو، اللہ پاک تہاڈی زندگی کرے۔ تے نالے تہانوں تاں خوش ہونا چاہیدا، تہاڈا جوائی باہر جاندا پیا، کوئی بن کے آسی۔ بالکل۔ گل اے نہیں میری دھی، میں وی آہندا میں بھرا دے سنگی رلاں، میں بھرا نہ رلاں۔ او میرا بھرا۔ اچھا چاچا، ہن بس کر، ہو گیا نا، ہن آکھ نوں چھڈیا، آکھ چھڈیا۔ بھلا ہووی، بھلا ہووی۔ میری گل سن۔ دعائیں پیا دینا۔ دو ترے دیہاڑے پہلے نا نکاح کر کے میں ثنا نوں گھر بہا لیساں۔ ہیں؟ ٹھیک ہے۔ انہاں نے دو ترے دیہاڑے بعد یا دو دیہاڑے، او رانیاں نوں میرے خیال ہے۔ آ یکم ہے تے 16 تاریخ نوں میں نکل جانا ہے۔ 14 دی رکھ لیو۔ 14 دی، 14 دے، 14 نکاح کر لیساں۔ ہاں جی۔ نکاح کر کے ثنا نوں میں گھر وہا لیساں۔ ہاں۔ تے ایہہ کرماں والا 15 نوں نکل جاسی۔ ہاں۔ کیونکہ بیلیاں ساتھیاں نوں جا ملنا۔ ہاں جی۔ اچھا بالا، میری گل سنو۔ میں نا تیرے نال جانا اے۔ کدے؟ او جیہڑے جتھے جہاز ہوندے ہن۔ اوئے۔ ایئرپورٹ۔ ہاں، او ایئرپورٹ۔ لے جا۔ میں تاں آکھیا بھین میری آکھو اے بھئی جیویں توں پرنی ہوئے میں وی پرنی ونا۔ اللہ میری توبہ۔ توں پرنی، میں کوئی نہیں پرنی ہوں۔ اینوں ساری زندگی نا، اینوں میں اپنے کول رکھنا، اینوں میں پرناونا ہی کوئی۔ تے نالے تہاڈی اطلاع واسطے عرض اے، ابو پتہ کی آہندے نیں؟ میں کوئی گھر جوائی ڈھونڈنا، گھر جوائی۔ میری دھی میری اکھیوں کوں اک منٹ ہی نہ اورا پرا ہووے۔ میری بھین، جیویں تیرا پیو آہندا پیا نا، تے او جیہڑی ساری زندگی پیا آہندا ایتھے بہائی رکھنا اے۔ او جنہاں دی شادی نہ ہووے، انہاں نوں کی سدیندے نا؟ کی سدیندے؟ رنڈنی۔ اے ابا تینوں رنڈن بناونا چاہندا۔ ہلا پترا، احمد شیر، او جیہڑی باہر دی او نہیں ہوندی میک اپ والی، او کی ہوندی؟ او ایہدی واسطے میک اپ لایا میں ضرور، اللہ دے ناں تے۔ امی، کٹ او، کٹ او، میک اپ کٹ۔ او تے میرے لئی۔ اوئے، ہر ویلے ماں نوں روک، ہر ویلے پھپھڑ کھادی ودی اے، اے ہوٹھ ویکھ، خدا دا واسطہ مان۔ کھادی بیٹھی آں۔ تے بھرجائی کی ہو گئی، قبر وچ لتاں نہیں، ہن تاں میک اپ۔ اچھا۔ کیوں کھلو رہا؟ ٹھیک ہے، پریمی۔ میں جانا۔ ٹھیک ہے۔ گڈی شڈی ٹورو چاچا تسی۔ توں جا۔ گڈی شڈی میرا پت کیہڑیاں ٹورنیاں۔ ابا جنہاں نوں مڑ وی اک دو گھراں نوں آکھنا سو آکھ لئی۔ اچھا، توں نا میرا پترا، توں ہن اج لا نا، جیہڑے سنگی دوست ہن، جنہاں نے نکاح تے سدنا اے، انہاں نوں توں سد لے۔ اج لا انہاں نوں آکھ چھوڑ، ہن پتہ او کھوڑی جاندے نے، آہندے نے، سانوں تاں بھئی نسے تے آکھیا۔ صحیح۔ چلو مڑ انج ہے بھئی میں جانا بوانے۔ ہاں۔ کو کپڑے جتیاں جیہڑے نا، ہاں، او لین والے، او لے آونا۔ او وی لے آ تے سنگیاں بیلیاں جنہاں نوں سدنا اے۔ تیرے نال نہ آواں؟ توں تے امی جوے آ۔ کدے؟ میں فی الحال اپنی شاپنگ۔ ٹھیک ہے۔ توں تے امی نال بہنا ہووے نا، مڑی نال شرم آندا، دوستاں نال ملنا، اورلا پرلا، چاہے بندہ رولا۔ میرے تاں دل دی حسرت ہی رہ گئی بھئی میں وی کدی اپنے بھرا نال بازار پھر آواں۔ اللہ پنجتن پاک تیری حسرت میرا پتر پوری کرے۔ اچھا، لاؤ اگاں گپاں شپاں۔ ہلا ٹھیک ہے میرا پتر، تے ایہدے کپڑے شپڑے سارے، جتیاں، ایہدی پیکنگ شیکنگ ساری کر کے رکھ چھوڑیا اے۔ اچھا۔ ابو، او امی کولوں کوئی نہیں ہونی، او میں آپے کرنی، بھائی دی پیکنگ تے میں کر لیساں۔ اچھا جی، تسی کر لو۔ اچھا، او اپنی پیکنگ کریسی۔ میں کدھر جاونا اے؟ منہ دی پیکنگ پیا نا۔ ہاں، منہ دی پیکنگ۔ ہور کیہڑی توں کرنی اے؟ ہر ویلے ایہہ منہ دی پیکنگ ہی ہوندی اے۔ توں ہن کیوں لڑدے پئے او؟ میں تاں نہیں لڑدا تیرے کول، تے جس بہنا نا، توں ایسیاں گلاں کرینی، میں سڑ جانا، پتہ نہیں کی گل اے۔ پتہ نہیں کوئی نویں لبھی ودا اے ہن، میرے کول سڑ جانا اے۔ ہاں ملنگی۔ او جناب، بسم اللہ، ہن تاں بھتریا جاندا پیا ای۔ ہاں، 15 جاندا پیا۔ اچھا، میرے رنگا کوئی ہور ڈھونڈ لا، اس تاں ادوں ہی شادی کر کے آونے۔ تیرے منہ تے لتر بدھا اے تے بچ گیا ای خداؤں۔ بچ گیا؟ ہاں، پہلے شادی کریسی تے تاں جاسی میرے۔ ڈھول ڈھمکیاں نال؟ او ساڈی مرضی ہوسی، ڈھول توں گھمبیر مارنی۔ او تروٹ مرے، انہاں نوں توں سیک دے، ڈھول ڈھمکاں نال، این تاں ادلاں دے ہی نہیں قدر ہوندے جیویں اس تاں بنائی کھڑے۔ توں بھونکنا تے توں بھونکدے ہی رہ جانا، تیری نہ سنینی تے نہ منینی۔ میں اونوں آکھیا بھرا نوں، میرے بھرا میرے مان رکھیا۔ ہن جدوں میں آکھیا نا میرے ہتھاں تے پانی وگانا ای، جس ایویں مڑ اس باہر جانا، شادی نہیں کرنی۔ جیون سدیندے نو۔ او جیون، 12 باغاں دا طوطا تے ڈیڈھ پیڑا، تیں چوڑ چوڑ کے مارنا۔ اس میرا مان رکھیا اے، اس آکھیا تے توں تے وی مینوں کوئی ہے، پہلے شادی ہوسی تے مڑ باہر جاسی۔ ویکھسی، ویلا دسیسی۔ تیرے تے ہن چوک وچ منجی ہونی چاہیدی، میں تاں منجی نہیں آہنا، قلعہ ہونا چاہیدا، تے اوتھے تینوں بنھ چھڈیوے، ادھرلے نہیں بھونکے، ادھرلے نہیں بھونکے تے ادھرلے نہیں بھونکے۔ شادی جیویں دی او کریندا پیا نا، توں اگاں ڈھونڈ دھی واسطے کوئی ہور جنا۔ میں نہ سی لوسی تے لوس مرنا ای۔ مینوں کیہڑی گل دا لوس اے، سردے تساں رہنا اے۔ تیرے من دے لڈو جیہڑے نا، او ایویں ہی رہ گئے۔ مارو جان، میں تاں اللہ دی شان توں صدقہ، نادرے قلندر دا رچھ آساناں پہ چکن دیندا ہویا۔ واہ، توں پرنا ڈولا جی دے دل لئی۔ ہڑبون نہ ہوندا تاں ساڈے نال آ گیا مڑ۔ او گھر کیتے، اے گھر کیتا ہے، نکاح کر لینے آں۔ ہاں، کداں جی فرق بھرا۔ پتر جا، مولوی لے آ جا۔ جلدی جا، جلدی آ۔ تے ابراہیم نوں لئی آواں؟ ابراہیم نوں ہی لئی آ۔ چلو ٹھیک۔ چھورا ہن وی کری۔ کدے نادو کدے گئی اے؟ ذرا کپڑے، آکھے میں کپڑے چائی لیاواں۔ آ جاندی اے۔ میں چہرے تے اتنی کاوڑ چڑھدی ہے نا۔ اچھا، بالڑی جو ہوئی، مڑے جو۔ بالڑی جو ہوئی۔ بس، ایہدی او معلوم ہوندا ایڈی ساری ہے، ہن تے کملی جوان ہے، وڈی ساری۔ ابو، تیرے واسطے تاں میں نکی ساری ہاں۔ نکی ساری ہے۔ اج کی بنیا کپڑیاں دا؟ مڑ نہیں آ گئی۔ اس ترٹ موئی کوئی نہیں سیتے، نہ امی دے کپڑے تے نہ میرے کپڑے۔ میں ہن پانا کی ہے؟ صحیح ہو گیا، تے میں کی پاونا ہے؟ اچھا، اپنی ماں ہے۔ دھندے شندے کریندی وتی، خیر مہر، کوئی نہیں رولا۔ چلو ٹھیک ہے۔ اتنیاں فراکاں پئیاں نیں، اوتھوں کوئی پا لویں۔ فراک کدے پوینی ہے؟ پتلیاں فراکاں تے سردیاں فراکاں دھک رکھاں۔ اج کے نا؟ مڑ کی ہویا نے؟ میں آکھیا احمد شیر the phone ہے، احمد شیر دا نہیں فون، کسے ہور ہی دے نمبر توں۔ ارے سن لیو۔ ہیلو۔ ہیلو۔ جی، جی۔ چاچا جیون ہے؟ جی، جی۔ چاچا، اوراں چوک آ آویں کاہلا کاہلا۔ چوک آ آواں کاہلا کاہلا؟ ایکسیڈنٹ ہویا تے بھائی احمد شیر اللہ نوں پیارا ہو گیا۔ احمد شیر اللہ نوں پیارا ہو گیا؟ ہاں جی۔ اوئے احمد شیر دا ایکسیڈنٹ ہویا تے احمد شیر اللہ نوں پیارا ہو گیا۔ ایہہ کی ہو گیا؟ اوئے حال ہے۔ مر گیا ابو۔ اوئے حال ہے۔ میں اپنے پتر اوئے حال ہے۔ ابو۔ اوئے میرا پتر۔ اوئے میرا کی بنیا؟ احمد شیر دا ایکسیڈنٹ ہویا، فوت ہو گیا۔ چل گیا۔ اوئے میرا پتر، اوئے میرا پتر۔ ساڈے سارے کم۔ اوئے میرا پتر۔ او میرا بھرا۔ ابو، ابو۔ سنبھال اپنے آپ نوں۔ ابو، ابو جی، ابو جی، ابو، ابو، تہانوں کی ہوندا پیا ہے؟ ابو، ابو، ابو جی۔ بھائیا۔ ابو جی۔ ابو جی۔ ابو۔ ابو، بول تے سہی۔ ابو جی۔ او میرے وعدے تے نبھا، میرا چاچا، چاچا، ابو کوئی نہیں گل کردا پیا، ابو نوں اٹھاویں نا۔ کرنی۔ ابو جی، چاچا، ابو نوں اٹھاویں۔ ابو نوں آکھ احمد شیر دا اج نکاح ہے۔ او میری دھی، میرے پاس کجھ نہیں۔ ساڈی فیملی نوں نظر لگ گئی ہے، چاچا۔ او میرا بھتریا تے میرا بھرا، میرا نال کائی انہونی ہو گئی ہے۔ او کتھوں لبھاں؟ ابو جی، ابو جی، تسی تاں انج نہ کرنا۔ او میری دھی۔ وسدا وسدا گھر اجڑ گیا ہے۔ یا اللہ پاک، کی ہویا ساڈے نال؟ او بھائیا، اتاں اٹھی، او بھائیا۔ میرے ابو دے خواب، میرے ابو دیاں گلاں، او ساریاں۔ او میرے نال زندگی دیاں گلاں کیتی ہوئی نیں۔ او میں غریب دی توں بانہہ بدھی ہوئی ہے۔ ابو جی۔ او میری ماں نہ چھڈ جی مڑو۔ ابو جی، اک واری اٹھی کے جو گل کرو چا۔ او میرے نہ شریکاں کوئی نوں ٹرن دینا۔ ابو جی، ابو گل کرو نا میرے نال۔ تہاڈے توں بعد میرے نخرے، میرے لاڈ کون کرسی ابو؟ تہاڈے توں بغیر میرا کون ہے؟ او میرے سوہنے بھرا۔ ابو جی۔ السلام علیکم آل گائز، کی حال چال ہے؟ امید کردے آں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو تے اسی وی ٹھیک ٹھاک آں۔ سو گائز، جیویں کہ تسی ساڈی سٹوری تے ویکھ لئی اے، ساڈی سٹوری دے پچھے کوئی نہ کوئی میسج ضرور ہوندا ہے۔ ویکھو، ساڈا کتنا ہسدا وسدا گھر آ، اسی بڑے خوش آسے، اچانک ساڈے تے قیامت ٹٹی ہے۔ وجہ ہے جی، انسان دے دل وچ کچھ ہوندا ہے اور خدا دے دل وچ کچھ ہوندا ہے۔ تسی ویکھ لو بھئی سانوں کتنیاں خوشیاں ہن پتر دیاں، تے ہن تاں اساں شادی وی رکھ لئی آئی، تے ویکھے اللہ پاک دی کرنی ہے۔ تے ویکھ لو، ایکسیڈنٹ ہویا، ہسدے وسدے گھر نوں نظر لگ گئی۔ اللہ پاک شالا ایہو جیہا دکھ کسے وی، کسے نال نہ ہووے۔ باقی ہوندی اوہی ہے جو خدا کرے۔ خدا کرے۔ تے ساڈا ایہی اج the message آ۔ باقی لو you ہو گیا ساریاں نوں۔ اسے طرح پیار، اسے طرح محبت تسی دتی رکھنی سانوں، اور اسے طرح ساڈی حوصلہ افزائی کیتی رکھنی۔ پاکستان زندہ باد۔